کہ جس دن سر تے ماں نہیں ہونی، جس دن سر تے رکھاں تھلے چھاں نہیں ہونی، جس دن سر تے ماں نہیں ہونی، رکھاں تھلے چھاں نہیں ہونی، رب ڈاڈھا اے کھوہ لینی سو، رب ڈاڈھا اے کھوہ لینی سو، دھرتی میرے ناں نہیں ہونی۔ رب ڈاڈھا اے کھوہ لینی سو، دھرتی میرے ناں نہیں ہونی۔ میں ہونی توں وڈا واں نا، میں ہونی توں وڈا واں نا، میرے جڈی تاں نہیں ہونی۔ میں ہونی توں وڈا واں نا، میرے جڈی تاں نہیں ہونی۔ تے جنے اوہدے پیر نیں سوہنے، جنے اوہدے پیر نیں سوہنے، ایڈی سوہنی تھاں نہیں ہونی۔ جنے اوہدے پیر نیں سوہنے، ایڈی سوہنی تھاں نہیں ہونی۔ تے سوہنی، سوہنی جنی سوہنی ہوسی، سوہنی جنی سوہنی ہوسی، تیرے ورگی تاں نہیں ہونی۔ سوہنی جنی سوہنی ہوسی، تیرے ورگی تاں نہیں ہونی۔ اور چند ہور شعر کہ اکھاں وچوں ساون وسدا رہندا اے، اکھاں وچوں ساون وسدا رہندا اے، فیر وی سینے بھانبڑ مچدا رہندا اے۔ اکھاں وچوں ساون وسدا رہندا اے، فیر وی سینے بھانبڑ مچدا رہندا اے۔ رسن والا جد تیکر نہیں من جاندا، رسن والا جد تیکر نہیں من جاندا، میرے اندر بلھا نچدا رہندا اے۔ رسن والا جد تیکر نہیں من جاندا، میرے اندر بلھا نچدا رہندا اے۔ تے جناب اشتیاق حسین اثر صاحب، اج تسیں ترنم وچ شاعری سندے ہو، لیکن اج تسیں سنو گے کہ ترنم ہوندا کی اے۔ آپو اپنی لہر دے وچ، آپو اپنی لہر دے وچ، ہر بندہ اے قہر دے وچ۔ آپو اپنی لہر دے وچ، ہر بندہ اے قہر دے وچ، تے ہور حیاتی ودھ گئی اے، خورے کی سی زہر دے وچ۔ ہور حیاتی ودھ گئی اے، خورے کی سی زہر دے وچ۔ بہت محبت۔ نال دیوے میں برابر جاگیا۔ جناب صدر، نال دیوے میں برابر جاگیا، ایویں نہیں میرا مقدر جاگیا۔ نال دیوے میں برابر جاگیا، ایویں نہیں میرا مقدر جاگیا۔ ایہہ وی قسمت دی انوکھی کھیڈ سی، ایہہ وی قسمت دی انوکھی کھیڈ سی، پیاس مکی تاں سمندر جاگیا۔ ایہہ وی قسمت دی انوکھی کھیڈ سی، پیاس مکی تاں سمندر جاگیا۔ اور دو شعر ہور ویکھنا کہ ازمایا اے کنی وار نہیں بھل سکدا، ازمایا اے کنی وار نہیں بھل سکدا، پہلا دکھ تے پہلا پیار نہیں بھل سکدا۔ ازمایا اے کنی وار نہیں بھل سکدا، پہلا دکھ تے پہلا پیار نہیں بھل سکدا۔ دشمن دا لایا ہر پھٹ بھل جاندا اے، دشمن دا لایا ہر پھٹ بھل جاندا اے، یار دا کیتا کنڈ تے وار نہیں بھل سکدا۔ یار دا کیتا کنڈ تے وار نہیں بھل سکدا۔ جد وی دوری ہوندی اے، کوئی مجبوری ہوندی اے۔ جد وی دوری ہوندی اے، کوئی مجبوری ہوندی اے۔ اوہدے منہ چوں نکلے تے ہر گل پوری ہوندی اے۔ اوہدے منہ چوں نکلے تے ہر گل پوری ہوندی اے۔ اور شعر ویکھنا کہ سوئی دے نکے جنی وی، سوئی دے نکے جنی وی دوری دوری ہوندی اے۔ سوئی دے نکے جنی وی دوری دوری ہوندی اے۔ فیر ای مصرع کہنا واں، فیر ای مصرع کہنا واں، جد منظوری ہوندی اے۔ فیر ای مصرع کہنا واں، جد منظوری ہوندی اے۔ پنجاب دی ونڈ دے ناں چند مصرعے نیں کہ اسیں جمدے حقے پھیرو، اسیں ازلوں کمی لوگ۔ اسیں جمدے حقے پھیرو، اسیں پنڈاں دے لوک آں، سمجھنے آں حقے پھیرو دا مطلب کی ہوندا وے۔ اسیں جمدے حقے پھیرو، اسیں ازلوں کمی لوک، اسیں ہسدے ہسدے روویے، ساڈے ملخوں وکھرے روگ۔ اسیں ہسدے ہسدے روویے، ساڈے ملخوں وکھرے روگ۔ اسیں ہتھیں ہیراں ٹور کے فیر ٹلیوں منگدے جوگ۔ اسیں ہتھیں ہیراں ٹور کے، اسیں ہتھیں ہیراں ٹور کے فیر ٹلیوں منگدے جوگ۔ اسیں ہنس نمانے دیس دے، ساڈی کاواں چگ لئی چوگ۔ اسیں ہنس نمانے دیس دے، ساڈی کاواں چگ لئی چوگ۔ اسیں آپ کپاہواں گڈھیے، اسیں فیر وی ننگ پڑنگے۔ اسیں آپ کپاہواں گڈھیے، اسیں فیر وی ننگ پڑنگے۔ ساڈے ہتھ نہ مہندی لگی، اسیں اپنے لہو وچ رنگے۔ ساڈے ہتھ نہ مہندی لگی، اسیں اپنے لہو وچ رنگے۔ ساڈا گڈھیا لوکی کھاوندے، اسیں انج دے بھکھے ننگے۔ ساڈا گڈھیا لوکی کھاوندے، اسیں انج دے بھکھے ننگے۔ اور اسیں وارث دھرت پنجاب دے، اسیں فیر وی رہ گئے تسے۔ اسیں وارث دھرت پنجاب دے، اسیں فیر وی رہ گئے تسے۔ اسیں وارث دھرت پنجاب دے، اسیں فیر وی رہ گئے تسے۔ اسیں سورج آپ اگاوندے، ساڈے مکھ توں چانن نسے۔ اسیں سورج آپ اگاوندے، ساڈے مکھ توں چانن نسے۔ سانوں سمجھ نہ کوئی آوندی، اسیں کیہڑی جوہ آ وسے۔